اتنی بات کہتے ہیں کہ قبروں کا اور مردوں کا واسطہ وسیلہ نہ دیا کرو، اللہ کو واسطہ اس کے پاک ناموں کا دیا کرو اور اللہ کو واسطہ اس کی رحمت کا دیا کرو۔ اللہ سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ ویسے تو تسی عموماً یہی گل سنی ہے نا کہ قیامت والا دن 50,000 سال دا ہوئے گا، لیکن مسند احمد اندر، صحیح ابن حبان اندر، مشکات المصابیح اندر حسن درجے دی روایت موجود ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ سچا مومن ہوئے گا نا، نمازی، دیانتدار تے صلہ رحمی کرنے والا، او دے واسطے اللہ قیامت دا دن اتنا چھوٹا کر دے گا کہ صلاۃ المکتوبہ یصلیھا فی الدنیا، جنی دیر چو دنیا چ فجر دی نماز، زور دی نماز، عصر دی نماز، مغرب یا عشاء دی نماز پڑھ لیندا سی نا، اللہ قیامت دے دن ایڈا ہوڑا کر کے نا، ہلکا کر کے جلدی جلدی انہوں سارے پروسیس چوں گزار کے اللہ پاک اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ اللہ پاک اپنی رحمت دے نال ساڈا نام ہی انہاں چ پا دے۔